على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بجرے بجرے بول بجاوت فرماؤ بٹیا قدرات سارے مل کے محبت نہ سلام دے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه بالقبل والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله والصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين یہ محفل پاک میلاد دیے جائے جشن منائے بندی خیر ہوئے میرے پاک رسول دی شادی دا جائے حال سجے بندی خیر ہوئے سونے دے ذکر اذکار اندری چہرہ ٹرتے آئے بندی خیر ہوئے خوشحال مبارک بادادا جائیں جو کچھ لے بندی خیر ہوئے خوشحال مبارک بادادا جائیں جو کچھ لے بندی خیر ہوئے تئی روشن عرب دی کل دھرتی لم یزلی نور دے صدقے یا شرک ختم ہر ظلم ستم دے پاک ظہور دے صدقے چلی ان کھٹ خیر خزانے دی وقت سہور دے صدقے رب ہر گھر وچ ظفر ہے پتر ڈتا ایک پاک حضور دے صدقے سبحان اللہ ویسے علامہ صاحب تشریف فرمائے خوشی دی محفل خوشی ہمیشہ چھپتی نہ تے خوشی دی محفل بندہ منہ جاتی ہے بیٹا گل کھاندی نہیں ٹھیک ہے نا رب ہر گھر وچ ظفر ہے پتر ڈتا ایک پاک حضور دے صدقے جڈا آمد تھئی سونے مدنی دی ہر منہ خوشیاں دی کھلئی سکے درخت دی ساوے گئے اتے پکیاں دی چل چلئی کیتا کعبے سجدہ ہر آمنا دو ہر سبز پتھر دی سلئی اکرم نور نبی دے صدقے گم تئی ہوئی سوئی گئی مل رہی نور نبی دے صدقے گم تئی ہوئی سوئی گئی مل رہی مرن تو پہلے خدا کا مہربانی کرے تم گنو در جتا جبریل دربانی کرے قابل صد تعظیم برادران اسلام واجب الاحترام بزرگوں دوستوں بھائیوں دعا ہے اللہ سونا تجھ میری حاضری اپنی بارگاہ میں قبول فرماوے زینت محفل صدر محفل قبلہ استاد قاری غلام قاسم سعیدی صاحب اور میرے نال ہی ماشاءاللہ سجد رسول ڈاکٹر شفقت رسول صاحب کافی دوست علماء کرام تشریف فرمائے سارے اللہ سونا سارے دی حاضری قبول فرماوے دل دی گرہی نال دعا منگو سارے پیارے محسن بھائی رستم صاحب نے یہ سونا انتظام اہتمام کیتا برادری کو صدقے سونے نبی دے ذکر دا انتظام اہتمام کیتا میں دادا اس پر فتنہ دور کے اندر احسان کیتے نے کیونکہ روح دی غذا دا انتظام بھی کیتے نے جسم دی غذا دا انتظام بھی کیتے نے بزرگان دین لکھے بندے کو دنیا دے اندر دو غذاواں دی لوڑ رہ ویندی ہے ایک جسم کو فائدہ دیندی ہے ایک روح کو فائدہ دیندی ہے جسم دی جڑی غذا ہے روٹی پانی جڑا اساں استعمال کرنے ہیں روح دی غذا ہے اللہ دا ذکر اللہ دے نبی دا ذکر رب دے قرآن دی تلاوت میں دا اس پر فتنہ دور ہے شامت کے بعد نہیں احسان کی طرح روح دا دسترخوان روح دی غذا دا دسترخوان علاج چھوڑے نے جسم دی غذا دا دسترخوان علاج چھوڑے نے سونا اللہ قبول فرماوے خداوند قدوس سارے پیارے محسن مرد درویش عاشق رسول ہمدرد اہل سنت
قبلہ ملک غلام مصطفیٰ ٹھیکیدار مرحوم دی بخشش فرماوے عاشق رسول ہے ہر مہینے حضور دا میلاد منے دا تے بڑے شوق نال منے دا انہاں دے بھراواں نے بھتیجاں نے ماشاءاللہ انہاں دی یاد کو تازہ کریندے ہوئے حضور دا میلاد منایا بندہ نچیز نے تمہارے سامنے جو آیات طیبات تلاوت کی ہے اس کے اندر اللہ پاک نے پاک محبوب دی شان بیان کی ہے پیارے دوستو ان دا ترجمہ سمجھن کو پہلے تشریح سماعت فرماؤ ہر بندے کو دنیا دے اندر دو چیزاں دی لوڑ ہوندی ہے ہر بندہ ایک خواہش رکھ دے کہ میں کو دین حق نصیب دی ہوے میں کو ہدایت نصیب دی ہوے پیارے دوستو دین حق کتوں مل سی اللہ ذرا سبحان اللہ دین حق کتوں مل سی ہدایت کتوں نصیب دی سی اللہ سونے فرمایا هو الذی ارسل رسولہ بالهدى ودين الحق فرمایا در بدر ٹھوکرا نہ گاؤ اللہ دی ذات پاک ہے جن نبی آخر زمان جی ہستی کو پیدا کیتے فرمایا ہن جڑا بندہ چاہندے میں کو دین حق مل پوے میں کو ہدایت مل پوے او کئی پتاں دے کو سر نہ جھکاوے کئی تیرے داریاں دے کو نہ ونے کہ کہیں اپنا وقت ضائع نہ کرے اگر ہدایت چاہندے رب دی معرفت چاہندے میں کو دین حق نصیب دی پوے فرمایا مٹے باغ محمد دے دروازے تے لنگاوے اللہ فرمائے دے سو کو دین حق بھی دے سوں تے ہدایت نصیب کر ودین الحق جرا پاک محبوب بھیجے سے خالی نہیں آیا دین حق بھی گھن کے آئے ہدایت گھن کے آئے سجنو دین حق پیسے نال ملنا ہویا ہدایت اگر پیسے نال ملنی ہویا ابو جال کو دیکھو کتنا زمیندار ہے کتنا پیسے دار ہے کتنا بڑا تاجر ہے سجنو دیکھو حبائی درامن والا جوان ہے رنگ کالا ہے حبشی جوان ہے موٹے موٹے ہونٹ پاک محمد در تو ہدایت کتنی نصیب دئیے رب دی معرفت کتنی نصیب دئیے دین حق کتنا نصیب دئے حبشی جوان سید قدمہ میں چاہے سرکار دے مدرسے میں داخل دئے حضور صلی اللہ علیہ وسلم کو تعلیم حاصل کی دیئے سونے نبی دی نسبت جو نصیب دئیے رب کعبہ دی قسم بزرگاں لکھے بلال حضرت بلال حبشی جوان ٹرتا زمین تے اندے قدمہ دیاٹ جنت جبئی سنی دیئے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری قبلہ اکسو کری صاحب کیویں تساں حکم موضوع چھیڑ بیٹھے ہو سجنوں ہدایت لوگاں کول کہنا کعبہ شریف ہائی مگر لوگاں کول ہدایت کہنا ہے سرکار دی ولادت تو پہلے مقام ابراہیم ہاں لوگاں کول ہدایت کہنا ہے سجنوں مقام ابراہیم ہاں مناد میدان ہاں لوگاں کول ہدایت کہنا ہے زمزم دا چشمہ نورانی ہاں مگر لوگاں کول ہدایت کہنا ہے صفا تے مروہ دی پہاڑی ہائی مگر لوگاں کول ہدایت کہنا ہے آکھو نا ہدایت کدن نصیب تئیے جنن پاک محمد دی ذات آئیے آپ سوکاری صاحب کیویں گال کر دیتی ہے میں تواڈے کول پوچھتا کعبہ شریف ہاں مگر لوگاں کول ہدایت کہنا ہے دلیل فرمایا کعبے دے اندر 360 بت رکھی کھڑے ہن او جڑے وڈے زمیندار پیسے دار عہدے دار ہن اپنے جیندیاں دھیاں کو زمین دفن کر چھڑے نے ہن رب کعبہ دی قسم ہدایت تڈن نصیب تھئیے جنن پاک محمد دی ذات آئیے کعبہ شریف بے شک اعلی جائے برکتاں والی جائے دی کنجر مزید پروٹوکول تے عزت پہ مل دیے اگو پاک محمد دی نسبت دی برکت نال پہ مل دیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت میرا پیارا بھتیجا بھائی محمد ارشد صاحب سونا پروگرام جو پیا سجے دے سارا شوق کی تو پیا پیدا دین دے سجنوں بھیڑی کو بھیڑی دا مقام ملے ماں کو ماں دا مقام ملے بھرا کو بھرا دی عزت ملیے سجنوں او لوگ بھی تان جنہاں کوئی عورت بیوہ تھی ونیا آدھے نے نحوس دینے متے نہ لیندے ہیں او کو کئی دیوارا کئی مہینے اندر بند کر دینے ہیں آدھے نحوس دینے ادھر خامد مر گئے سجنوں بند کرنے میں نا کئی عورتاں گرمی دی وجہ کولو مر ونجنا کھوریاں رگڑ کے اتائی بیوش دی وجنا مر ونجنا انہاں دی میت کو کوئی متے نہ لیندا یتیم کو نحوس دی آکھا ویندا سجنوں پاک محمد تشریف گھن ہے فرمایا بیوہ کو منحوس نہ آکھو پہلے دے سر دا تاج اجڑ گئے
پہلے دا خامد فوت تھی گئے بچے یتیم تھی گئے انہاں یتیمہ کو منحوس نہ کو نحوس نہ کو انہاں دا بابا دنیا چھوڑ کے چلا گئے فرمایا پیارے امتیو تساں اپنے جڑے صاحب حیثیت لوگ ہوئے مال جمع کرو راشن تیار کرو انہاں یتیمہ دے گھر راشن پہنچاؤ انہاں دا راشن تھی پہنچی تواڈی جنت بنوے سی سبحان اللہ ہدایت کرنا نصیب تھئیے قبلہ بڑے شوق نال محبت نال سندے بیٹھے ہو جنہاں طیف دی وادی فتح تھئیے طیف دی وادی حضور صلی اللہ علیہ وسلم دا صحابی حضور دی بارگاہ میں چاہے بھیڑی دی قدر کی میں نصیب تھئیے سنو ذرا توجہ دنال پیارے دوستو ماں کو مقام ملا ماں کو ماں والا مقام ملا حضور دی آمد صدقہ بھیڑ کو بھیڑ والا مقام ملا حضور دی آمد صدقہ بھرا کو بھرا والا درجہ ملا حضور دی آمد صدقہ دراصل جو کچھ اللہ نصیب کیتے اج تک کو پہچانے سنانے اے چاچے دی پہچانے ویران دی پہچانے ڈاڈی امت دی پہچانے اے جڑا تک کو حیا نصیب تھے سجنا پاک محمد دی نسبت نال طیب دی وادی فتح تھئیے ایک صحابی حضور دی خدمت حاضر دے کہ یا رسول اللہ اسا لوگوں کو گرفتار کیتے ایک خطوں میں او جری آدیے میں کو کتا گھنوے سو اسا کو رسے اپنے آقا و مولا دی بارگاہ وچ کو گھنوے سو انہاں پوچھے تیرے آقا دا نام کیا ہے میں کہ سونیا میں انہاں کو دسائیں میرے آقا دا نام محمد کریم ہے انہاں کہ اگر محمد بن عبداللہ تیرا آقا ہے لے چلو میں کو دربار میں ان دی بھین شیمہ تھی نیا او دوستو صحابہ کرام پر میں دن سائران دی گئی ہے طیب دی وادی میں ان دی بھین شیمہ کی میں آ گئی ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں کتب دے حوالہ موجود ہے رب کعبہ دی قسم سرکار دے سامنے بھین دنائے میرے پاک محبوب کملی مبارک نہیں سنبھلے حضور صلی اللہ علیہ وسلم کھڑے دی گئے فرمایا پیارے صحابہ ایک کملی مبارک چاونجو میری بھین دے سر دے میری چادر پوا کے لایا میری بھین کو میرے دربار میں کو آج بھین شیمہ دی خوشبو بیان دی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت سبحان اللہ یقوب سے باگر ماشاءاللہ میں انہوں دی آمد ایک تو گناہ دا جملہ سبحان اللہ آج آمنا دے چن دی تشریف آوری آمنا دے چن دی تشریف آوری ہونا چہدے تو پھیلوں کل مجرمہ بری آمنا دے چن دی تشریف آوری آمناد چن دی تشریف آوری ہونا جدے تو پھیلوں کل مجرمہ بری آمناد چن دی تشریف آوری سبحان اللہ دی دے ہوئی تو میں آپ کے سارا سانجا پاتا ہے ذرا اللہ سبحان اللہ آمناد چن دی تشریف آوری ہونا جدے تو پھیلوں ول مجرمہ بری آمناد چن دی تشریف آوری شوق والا محبت والا بھتیجا ماشاءاللہ محبت نہ سندا بیٹے بھائی نے ماشاءاللہ یہ جی تربیت کی دی ہے چاچے دی بیان تقریر سن کے نعرہ سنائے دی سبحان اللہ فرمایا ذات باری میرا مومنات تانے اللہ نے بخش کیتا اللہ نے بخش کیتا محبوب عالی شان
اللہ نے بخش کیتا محبوب عالی شان ملک صاحب میں کیوں نہ آنکھ مولا تیری بند پروری آمناد چند دی تشریف آمنی تجربہ کرائے ملک صاحب جرا ہون جملہ نہ آتا دے والا لگا جرے وعدہ کرنا اپنی ٹکری نال بے سب کاری افضل صاحب دے بیان دے سبحان اللہ نہیں علاوہ آج تو ویلے سے آج آ گیا ہے لوگو توجہ کرے سبحان اللہ دکھائے بکائے سبحان اللہ آنکھیں کہیں نہیں آنکھیں آج آ گیا ہے لوگو بیچاریاں دا چارہ آج تیری بات تھا آج آ گیا ہے لوگو بیچاریاں دا چارہ جائے صدق چامنا ہے یہ جملہ سن لے جائے صدق چامنا ہے پوریاں دا بار بار قسمت امتیاں دی کھوٹی تھئی کھری آمناد چند دی تشریف آوری اج آمناد چند دی تشریف آوری سارے نبی خدا تو مانگتے گئے دعائیں سارے نبی خدا تو مانگتے گئے دعائیں یا رب آسان و امتی محبوب دا بڑھائیں یا رب آسان و امتی محبوب دا بڑھائیں اللہ نے تینوں بخشی کہ جہی پیغمبری آمناد چند دی میرے پیارے محسن حاجی یعقوب صاحب جرا ہون حاجی ایوب صاحب ماشاءاللہ یعقوب صاحب جرا جملہ دیون لگا اسم تصور گند لو حضور دے روزے پاک دے نال صدیق تے عمر نوں گل نال لان والا صدیق تے عمر نوں گل نال میرا یقین ہے مجھتا پاوے جو اہل بیت دی شان پڑھا نال صحابہ دی شان سنے نا سبحان اللہ حضور دے یار میں سورا ہی پیارا ہے جماعت رہی پیارا ہے تیری پر رکھے تو اپنا رشتہ بیٹیاں دا اتھا کرے نے انہاں کو سین بڑے نے اتو گندے جڑے چنگے لوگ میں پرکھ کرے نے سارا جڑا جناب والا دماد بندا پے نیک لوگ کہنی شرابی کہنی پورے نال یاری کہنی اور تیری پرکھ ہوندی ہے تو اپنی پرکھ دے مطابق رشتہ داری گھنے نے اے پاک محمد دی پرکھ ہے سونا نبی جے کو تھی دے وے او بھی سونا نبی دا پیارا ہے سونا نبی جے کو تھی گھنے ہوئی پیارا ہے سبحان اللہ سارا حق نہیں بندا سائیں دی شان پوچھے صدیق تے عمر نوں گل نال لان والا صدیق تے عمر نوں گل نال لان والا عثمان تے علی نوں اپنا بنان والا عثمان تے علی نوں اپنا بنان والا حبشی نوں سڈ کے رنگیا حبشی نوں سڈ کے رنگیا کیا شان دل بری آمناد چند دی بھائی ارشد میں بالکل رنگ لاؤ جا کپڑے ٹھنڈے بے شک کہنے تھے بیٹے لیکن ہاتھ دا اللہ یاد صدقے عطا کے دے ذرا ہاتھ ہلا کے لاؤ جا اج آمناد چند دی تشریف آوری آمناد چند دی تشریف آوری مونا جندے تو پھیلوں کل مجرمہ بری آمین جرمو چھڑے میں ملاد شریف سونا موضوع ہے
میں یہ چھڑے کہ حضور صلی اللہ علیہ وسلم دے نسبت نال کہ کو مقام ملے، ماں کو ماں دا درجہ ملے، بہن کو بہن دا درجہ ملے۔ مسلمانوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بہن شیما جن حضور دی خدمت حاضر کئیے، اور توجہ کرو میں وال دیکھو میرے پاک محبوب علیہ السلام اپنی بہن دی گود اپنا سر مبارک رکھے۔ او مسلمانوں بے شک ٹونچ گھر بن ونے، بے شک پراڈو گڈی ہوئے، او مسلمانوں چھوٹا بھیرا جن غریبنی بڑی بہن کو ملے، بے شک وہ سکے ٹکر پہ کھاندی ہوئے، غریب میں گھرانے میں ہوئے، غریب گھر دے اندر پہ راندی ہوئے، بھیرا بے شک بنگلے والا بن گئے، بڑی امیری آ گئی ہے۔ رب کعبہ دی قسم تجربہ کرو جن بھیرا بہن دے سامنے آسی، بڑی بہن بھیرا دا متھا چوسی، سر دے اتے ہاتھ رکھے سی، آکسی ویرونا تیرا جملہ میں کوئی یاد ہے، میں تے کوئی میں لوریا دینی آمی، ایویں کھڑینی آمی۔ مسلمانوں بڑی بہن شیما حضور دی بارگاہ وچ حاضر تئیے، صحیح فرمائے میری بہن شیما بچپن دے اندر اساں کٹھے بکریاں چرے دے آسے، اے میرے یار بیٹھن، میرے شاگرد بیٹھن، میرے صحابہ بیٹھن، ذرا انہاں کو بچپن دے حالات سنا۔ ملک صاحب معلوم دیا حضور دے بچپن دے گالی سنی جن حضور خوش تھے۔ سبحان اللہ۔ جڑے فتوی لیندے ودری نہ اپنی مرضی سرکار کو اپنے بچپن دے حالات سنن نال پیار آئی نہ اپنی بہن کو آکھے نے۔ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ تے بچپن دے حالات کہڑے جن 2 سال دی عمر وچ بی بی شیما دے کٹھے بکریاں چرے نے۔ جناب بی بی شیما کیرے حال سنائیں ذرا توجہ ہوئے تو میں عرض کراں۔ فرمایا میٹھا محمد میں من گئیاں تس اللہ دے نبی وے، سبحان اللہ سونیا تیرا بچپن آئی میں تو نال لاواں اپنے ڈھاک تے بلا کے بکرا چھیڑ کے بننا۔ فرمایا میں منظر دے دیا می بے شک کڑک دھوپ ہویا پہاڑاں دی تپش ہوندی آئی۔ فرمایا کھلے میدان وچ کھلے آسمان دے تلے تو کھڑا وا، آدھی رب کعبہ دی قسم ہوں ولے میں دے دیا می فوراً بادل چھا کر کھڑدا۔ بیٹا محمد عجیب منظر ای بکریاں نال لا کے ویندیا می جنم تسا میرے نال ہویا بکریاں کھانیا نان پینا نان۔ فرمایا سارا دین پر طواف کرے جان، عجیب باتیں ہوندی شام کو گھر والا بکریاں بھوکے پیٹ تو دھکے کو زیادہ عطا کرے جان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حق اہل سنت، جشن عید میلاد النبی۔ یہ مقام کی تو ملتا ہے حضور دی آمد تھئیے تو بھیڑی کو بھیڑی دا مقام ملے۔ اچھا اگلی گال سن انشاءاللہ میرا وقت موقع تھی تو میں تو تیری گال سناؤں لگا اون جملے تک تو پہنچا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے میری بہن میرے شاگردہ کو میرے صحابہ کو ذرا بچپن دے حالات سنا کہ محمد میں 2 سال دی عمر تو گود پایا ہویا، تیری عمر 2 سال ہے تو اپنی گود پایا ہویا۔ دور جہلیت کے اندر حوالے دے ذمہ وار بی بی شیما حال پہ دے دیے سونیا 40 سال دے کو گزر گئے، اعلان نبوت حضور فرما چھوڑے 40 سال اعلان نبوت تو بعد والے 41واں سال 32واں سال 43 سال حضور دی عمر تھی گئی ہے۔ سجنوں بی بی شیما بیان دی ہن آپ اندازہ کرو 2 سال دی عمر مولہا بلکہ 43 سال گزر گئے۔ سرکار کو حال دے دی بھئی کتنا عرصہ بعد فرمایا میٹھا محمد دور جہلیت کے اندر میرے سہیلیاں کٹھیاں تھیں میں کو آکھن لیکن نری شیما دری کسے کہانیاں سناویا ساڈے کول کسے کہانیاں سنیا قبلہ اج تو 30 سال پہلے چلے ونجو لوگ کٹے دیویں نا ہمسائے کٹے دیویں نا گپ شپ لاویں نا کسے کہانیاں چلاویں نا اے دور جہلیت کے اندر رواج بیان دا انہاں دے کسے کہانیاں کیا ہوندیاں بی بی شیما عد کریندی اے سونیا میں تو اللہ دا نبی من چکیاں سونیا میں ہوں والے بھی منظر ڈٹھا میں دور جہلیت کے اندر تو اپنی گود پئی بیٹھیاں کوئی عورت آ کے لات دی تعریف کریں دیئے کوئی عورت آ کے عزت دی تعریف کریں دیئے کوئی کئی بادشاہ دی تعریف کریں دیئے اون زمانے دے کسے کہانیاں پیا چل دین میں دل جو سچیں دی بیٹیاں میں کو آنکھیں شیما سا کسے
سے سنائیں اور تو ہی کو کسا سنا تاکہ میں دل ایک جملہ علوامان دی کوشش کی دیئے جملہ علوامان دی سوچ سوچیے وہ شرکیہ الفاظ آئی اجن زبان دے نہ گھن نہیں آمی صرف دل پہ سوچے نہیں آمی سونے تسا اپنا رخ مبارک پھیرے اپنے دندان مبارک نال میرے بازو دے ہوتے کانتی لا چھوڑیے اچانک میں کو جو کانتی لگیے تے چھرکی نکلیے وہ شرکی الفاظ بھول گئے سونے میں من گیا اور رب دی غیرت ہوں ملے گوارا نہ کیتا میرا محمد شیمہ دی جھولیے ہوئے تے شیمہ شرک الواوے رب دی غیرت ہوں ملے گوارا نہ کیتا سونے اے دیکھو آج بھی نشان میرے بازو دے موجود ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شہید میلاد النبی سرکار دی آمد صدقہ بھیڑی کو شان مل گئی پھراوہ دی گالی سناوہ جب پھراوہ دی یہ لوگ دوترائی منٹے مکے سبحان 2 سال دی عمر ہے حضور دی قبلہ جیرے پھراوہ نال پیار کرے تو کہیں احسان نہیں لے لینے بلکہ پاک محمد کی سنت ادا کرے 2 سال دی صحیح دی عمر ہے سرکار اممہ حلیمہ دے نال بیٹھن اممہ حلیمہ حضور نال پیار دے گالی بیٹھی کریں دی ذرا ہی میں بلی دیجئے سبحان اللہ توالے ساڑھے 4 تک تو میرا ٹائم ہوتی ہے علامہ سے 1.5 گھنٹہ بیان کرتے ہیں ختم قریب ہوتی تو ذرا شوق نہ سبحان اللہ علیہ میرے پاک محبوب فرمائے اماں میرا بھیرا سمرہ کتے 2 سال دی عمر تے حضور درس دیتے بھیرا دی خبر گیری کیتی کرو آج تا بھیرا دا پتہ عید علی بھاری نہیں کیتا ہسپتال 8 دیوارہ پیا رہ گئے جوان کو چھل تک نہیں کیا 2 سال دی عمر تے میلاد سنن واسطے آئے ہو حضور دا عمل بھی سنی ونجو اگر اوکھا لگے تو من واپس میں کو بلا دیوائے حضور صلی اللہ علیہ وسلم فرمائے میری اماں میرا بھیرا زمرہ کتے آکے میرا بیٹا او زمرہ اٹھ چھیڑ گئے ایک وقت آئی غربت ڈاڑی آئی کات سالی آئی خشک سالی آئی فرمایا بکریاں بہت مر گیاں جداں دا تسم ساڑے گھر وچ قدم رکھے رب تواڈے صدقے او مال دتے بہت وڈا بٹھاں دا ریوڑ بن گئے ایویں جڑے حضور دا میلاد منین شوق نال محبت نال خلوص نال انہاں کو دیکھو کئی رنگ لگ چکے ہیں حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں کیونکہ بزرگان دین لکھے جڑا بندہ میلاد مناوے اللہ سونا 5 انعام عطا فرمے دے فرمایا پہلا انعام ہے جس گھر وچ سونے نبی دا میلاد گل ساری نیت دیے عقیدت دیے محبت دیے ادب دیے اگر ادب کہنی تو ول کئی شے کہنی ادب ہوے ربیع الاول شریف دے مہینہ وچ جناب والا کئی تسبیح درود شریف دے پڑھدا راوے اپنے سر دے اوتے ٹوپی پاوے وضو نال راوے گھر وچ محفل منعقد کرے تے ادب نال پاوے سونے دا ذکر پیا کروے نا اللہ سونے دے ذکر دی برکت نال میرے گھر چوں دکھ دور کر دے سی ہی نیت جڑا میلاد مناوے کو میلاد مناون دے برکتاں ضرور نصیب تھین اگر برادری وچ نک اونچا کرن دی نیت ہے بل کئی شے نصیب نہیں دیندی دیکھ سارا فضول تھی گیا بیان سارے فضول تھی گئے او سجنوں ساری گال نیت ہے ساری گال محبت ہے ساری گال ادب ہے جتنا بندہ ادب نال بیٹھ کے سونے دا ذکر سن سی رب کعبہ دی قسم بزرگ لکھے آسی تے خالی جولی ہو سی تیرن واپس ویلی بیسی تے اللہ دی رحمت نال جھولا بھر کے ویلی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت جشن عید میلاد النبی میلاد منایا ونے بزرگان دین لکھے ادب نال گھر تعاون پہلا انعام ہے تعاون دی بیماری نہیں آندی دوجا انعام ہے بزرگان دین لکھے حوالہ تے ذمہ وارا فرمایا جس گھر وچ خلوص نال محبت نال ادب نال وضو دی حالت میلاد منایا ونے سونے دا ذکر جویں سونا آپ سونا ہے ایویں ان دا ذکر سونا ہے پر سنن والا ہی بندہ سونا تھی کے باوے ادب دی حالت وچ باوے فرمایا جس گھر وچ سونے دا ذکر تھی سی او گھر دے اندر ہاں کہنا لگ سی فرمایا تیجا انعام ہے جس گھر وچ سونے نبی دا ذکر کرایا ونے فرمایا اس گھر دے اندر ڈکیٹی کہنا کرے سی چوتھا انعام ہے جس گھر وچ سونے نبی دا ذکر پاک ادب نال خلوص دے دل نال کرایا ونے او گھر وچ جنات دے
چہرہ کہنا لے سن سجنوں پنجواں انعام ہے بزرگان دین لکھے جیڑا بندہ سونے نبی دا ذکر محبت تے خلوص تے نیت نال کراوے فرمایا او جتنی دیوار دنیا دا راسی سکھا راسی جڑا مرسی خاتمہ ایمان دے دین حضور فرمایا اماں میرا بھرا کتنا ہے ماشاءاللہ بھراواں نال پیار رکھیں دے وچ ناراض دے سبحان اللہ فرمایا میٹھا محمد اٹھ چھیڑ گئے اچھا ہن جملہ سن اگر ہاں ٹھہرے تو سبحان اللہ ملک صاحب نا پہلے مزدوری دے پیچھے انعام سبحان میرا حق بنے تو سبحان اللہ دی داد ہوے جملہ سن بچپن دا عالم ہے حضور دی عمر 2 سال ہے کتاباں میں لکھ دین کہ حضور 8 سال دے لگ دین عمر 2 سال ہے ظاہری طور معاملہ ہے کہ حضور 8 سال دے لگ دین حضور فرمایا اماں اے کتھوں دا انصاف ہے ایک بھیرا چھان دے باوے پیا بھیرا دھوپ دے اٹھ چھیڑے نا توارے سیران دے اتنے پہ گئے سبحان اللہ ماشاءاللہ اگر اساں سیران دے اتنے ٹپا مدول مرلا واپسی نہ کرنا پوتی جرا بچائی کھڑے آئے قبلہ حضور فرمائے جملہ سونا بل پہ دو رہنا سن ذرا حضور فرمائے اماں ایک کتھوں دا انصاف ہے بھیرا سکا ہی نہیں کٹھے کھیر پیون والا حضرت زمرہ ایک سکا بھیرا دا نہیں کٹھے کھیر پیون والا ہے فرمائے اماں ایک کتھوں دا انصاف ہے میں محمد اولا بھیرا ساری ریوار چھان دے باواں میرا بھیرا ساری ریوار دھوپ دے اٹھ چھیڑے اماں حلیمہ دا جملہ سن فرمایا میٹھا محمدہ او دھوپ ترے برداشت کر سکدے تساں اعلیٰ نسب اعلیٰ خاندان دے فردی وے سونیا میں چاہنیاں تساں دھوپ تے نہ ونجو میں چاہنیاں اے وعدے وچ درندے ہونے وعدے وچ دشمن کوئی کو نقصان نہ پہنچاوے ہن جملہ سن ذرا عقیدے دا حضور فرمائے اماں 2 سال دی عمر ہے اے جڑا ملعون ودا دے میں نبی ورگا میں ادا تو 2 سال وچ ہوش کانے ہوندا حضور 2 سال دی عمر وچ فرمائے اماں دے نال سونے اللہ دی مدد ہووے اوندا کوئی کچھ نہیں بگاڑ سکدا جملہ کھڑے دے پے سبحان اللہ حضور فرمائے اماں میں نال ویسا اماں حلیمہ کے ٹھیک ہے ویسے این گال تکرار دے ہوتے یعنی حضور اصرار کریں دے رہ گئے اماں حلیمہ انکار کریں دے رہ گئے 3 گھنٹے دا بیان ہے میں ٹائم تو سنا سکتا سبحان اللہ لیکن میں کٹ شاٹ پہ کرنے ہیں ماشاءاللہ حضور سویر تھئیے اپنے بھرا نال اٹھا نال ٹر جلے رب کعبہ دی قسم جملہ ذہن بلا اگر تے ساری زندگی فائدہ نہ دے سجنا میں کو قلعہ آکے دے سجنو حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں جویں پاک محبوب وادی وچ گئے ادوں بنو سات جا عورتاں قبیلے جا عورتاں اور اس خاندان دے جتنے مردن سارے کٹھے تھی گئے اما حلیمہ دی خدمت حاضر تھے بڑی حلیمہ کیا کر دیتے اے کیا کر دیتے تیرے خاندان اچھے نسب دا بچہ تیرے کولے 2 سال تھی دے پین تو نہ کو دھوپے چ بھیج دیتے وادیاں وچ بھیج دیتے حلیمہ سچیندی حلیمہ فرمائے میں پہلے سچیندی بیٹی آمی پاک محمد دی جدائی برداشت نہیں تھی دی تیری سارا دی سونے نبی دا چہرہ بیٹی دے دی ہوئے سارا دی زلفہ کو کنگی دے وے حضور دی سرمیلی آنکھ سجاوے حضور صلی اللہ علیہ وسلم دے کنگریلے بالا کو کنگریلے زلفہ کو سجاوے پیارے دوستو حضرت امہ حلیمہ پاک فرمیدر میں پہلے بھی بتاب تھی بیٹی آمی جنہوں میں کو نہ مشورہ دیتے فوراں میں دوڑیاں او جس ویلے وادی وچ پہنچیاں جملہ مکہندے پے بس گھڑیاں تو نہ دیکھو حضرت امہ حلیمہ فرمیدر میں جویں ہوں وادی وچ پہنچیاں امہ حلیمہ فرمیندی ہے رب کعبہ دی قسم میں اکھی نال منظر ڈٹے پاک محمد 2 سال دی عمر چٹے میدان یعنی کھلے آسمان دے تلے تشریف فرمائے میں سچیندی پیاں دھوپ ڈاڈی پہاڑاں دی تپش گرمی دا موسم ہے پاک محمد کو گرمی لگی ہو سی آکھے جی میں جو قریب تھیاں میں ڈٹے بادل حضور دی غلامی کریں دا کھڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت جشن عید میلاد النبی سونی بات ہے بھائی رستم صاحب اللہ دی عزت دی قسم میں میرا اے ذہن آدے کہ تواڈی محفل قبول دی گئی ہے میں ایک بزرگ کون سنے ہوا کہ جس محفل دا آخری بندہ سبحان اللہ علاوہ تے داد دے وے سمجھ ونجو محفل ساری قبول ہے میں نہیں میں بیٹھے دیتا ہر کو سبحان اللہ دی داد دی پئی ہے حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں
اما حلیمہ حضور کو ہاں نال لے دیے فرمایا میٹھا محمد آج کیویں پہ گزر دیے فرمایا ڈاڈی سونی پہ گزر دیے پھرا دے کٹھے آئے ہیں اٹھ چھیڑ کے آئے بڑا سکون ہے اور اگلا جملہ سن جڑے جملے کی خاطر محنت کی تھی حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلامو حضرت اما حلیمہ زمرہ دے کول آئی فرمایا بیٹا حال سنا اج ویرون کو نال کھن ہے میرے میٹھے محمد کو نال کھن ہے میں تے منہ جی کھیندی رہ گئی ہاں تو حال سنا کیویں گزری ہن ذرا جملہ سن ہاں ٹرے تے سبحان اللہ سبحان اللہ فرمایا اما کیرے کیرے حال لیواں میں میٹھے محمد کو نال گھنایا عجیب منظر دے دا رہ گیا فرمایا میں اٹھا کو چھیڑے میں وادی دے اندر بھی چرسن چکسن فرمایا جٹا میٹھا محمد بیٹا اٹھ ہر پاس طواف دی صورت چردے رہ گئے پتہ چلدا میٹھے محمد طواف بھی تھی دے فرمایا عجیب منظر ہے ڈٹے او جری فلاں وادی ہے درختاں دا جھنڈ جی فرمایا اتھا میرے دل تھا ہے کہ اٹھا کو گھن ونجا اتھا ہی اٹھ چروں بہترین چارہ ہے جی ایسا قریب پہنچے ہیں اٹھ چارے دے اوتے موجود کھائیں میرا میٹھا محمد اون درختاں دے جھنڈ وچ داخل تھیون لگے میں کہ سونیا اساں اپنے وجھاں کولوں سنی ودے ہیں اس جھنڈ دے اندر بڑے جناب والا درندے رانن جنگلی جانور رانن تساں اندر نہ ونجو تو کو متا کوئی جنگل دا جانور تکلیف پہنچاوے مسلمانوں سنو اما حلیمہ کو زمرہ حال بیٹا دین دے فرمایا امی جی میں اے جملہ علائے میٹھے محمد میرا ہاتھ پکڑ کے علائے فرمایا پھرا زمرہ پریشان نہ تھی جنہاں نال اللہ دی مدد ہوندی ہے کوئی انہاں دا بگاڑ کچھ نہیں سکدا کوئی کچھ نہیں بگاڑ سکتا آنکہ میرا ہاتھ پکڑے گل مکے دے پئے ہیں اس جھنڈ دے اندر تشریف گھن گئے ہن ذرا جملہ دیوان لگا آخری جملہ سن توجہ فرماؤ پیارے دوستو کیونکہ اے حدیث سنی ون حضور فرمائے جتا عالم ڈو جا دے کھلنا حرام ہے ڈو جا دے کھلنا حرام ہے فرمایا جتا عالم دین اللہ دا قرآن بیٹا پڑھدا ہوئے نبی دا فرمان بیٹا سنیندا ہوئے اتا جڑا بندہ بے ادبی دی صورت ہسدا ہوئے اودے اوتے اللہ سہی دی لعنت وسدی ہے دوجا جلے جنازہ پیا ویندا ہوئے بندہ میت دے نال ٹریا ویندا ہوئے اگوں میت ویندی پئی ہے پچھو جوان کھے مریندا ویندے رب کعبہ دی قسم حدیث دے الفاظ ہیں میں آپ کو کوئی جملہ نہیں علیندا پر میں جتنی دیر و قدم چیندا راسی اللہ دے لعنت والے فرشتے اون دے لعنت بھیجے دے راسن حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلامو میں عرض پیا کرنا جناب زمرہ عرض کرن سونیا اما میں میٹھے محمد میرا ہاتھ پکڑ کے درختاں دے جھنڈ تشریف گنے میں سامنے ڈٹے جنگل دا جانور شیر منہ کھول کے بیان دے جویں جو اساں شیر کو ڈٹے میں سمجھ گیا اج میٹھے محمد کو شیر تکلیف پہنچے سی میں کوئی کھاوے سی سارے اٹھاؤں شیر کو ڈٹے او بھج گئے ایک اٹھ دے نال ٹکرائے او ڈھٹھے اون دی لت ٹرٹ گئی ہے اما کیا منظر سناواں جویں جو میں قریب تھیا جویں جو شیر قریب ہے میرے اکھی بند تھی گئے میں سوچے شیر اج چھڑیندا نہیں اما جی منظر ڈٹھے جویں جو شیر قریب ہے گردن جھکا کے پاک محمد قدم وچ سر رکھ گئے